اوے نبی دے آکھے نبی دا پتر نہ لگے جنت لبنی کل نغمل فیہا من کل زوجین اثنین وآہلک الا من سبق علیہ القول ومن آمنہا وما آمن معہو الا قلیل۔ اے میرے نو جی کائنات دے جوڑے جوڑے بٹھا لو، کتا بھی بٹھا لو، خنزیر بھی بٹھا لے، پر مشرک نہ بائیں۔ اللہ کتا بڑا پلیت ہے، فرمایا مشرک نہ لو کاٹے۔ اللہ خنزیر بڑا پلیت ہے، مشرک نہ لو کاٹے۔ کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کردا، کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کردا، کوئی باندر کسے باندر نو سجدہ نہیں کردا۔ اے مشرک زندہ ہو کے مردیاں نو سجدے کردا ہے۔ مشرک بہتا پلیت ہے، کتا تے خنزیر جیڑا ہے او گھٹ پلیت ہے۔ تے سامنے پتر کھڑا ہے، آندے کی نے اے قرآن میرے ہاتھ چے، آندے نے یا بنی ارکب معنا ولا، اے میرے پترا آجا میرے نل سوار ہو جا۔ پتر کی آندہ ہے، اے حدیث ہے، قیاس لگی حدیث دے مقابلے جے پیش ہون۔ قال ساوی الی جبل یعصمنی من الماء، ابا جی میں پہاڑ تے چڑھ جاواں گا تے پہاڑ دی اونچائی مینوں بچا لوے گی۔ آج نبی نو پتہ لگا میرا پتر وچوں بے ایمان ہے، اجے پلیا بھی نبی دے گھر چ، ایتھے بابیاں دیاں بلیاں بھی علم غیب جان دی۔ بابے کو بلی جنی یار میوں کرے انہیں مہمان ہوندے نے، انہیں 8 میوں کیتا مہمان 9 آگے، انہوں نے کہا بابا تیری بلی بھول گئے، انہوں نے کہا بلی نہیں بھولی 9واں بھابی ہے۔ نبی نو پتہ ہی نہیں پتر خود پالے ہے تے پتہ ہی نہیں وچوں بے ایمان ہے۔ پتر جودی پہاڑ تے چڑھ جاندہ ہے، پانی دا ریلا ہوندا ہے تے پتر اکھاں دے سامنے گرک ہو رہا ہے۔ اوے پتر کپتر ہو جاندے نے، ماپے کماپے نہیں ہوندے۔ پتر دی عقیدت نے کھچ ماری، آندے کی نے ان ابنی من اہلی، اللہ پتر تے میرا ہی۔ اتوں آواز ہوندی ہے تو آنا میرا، میں کہنا تیرا نہیں۔ میرے نو تو عقیدت وینا، میں عقیدے وینا وا، تو عقیدت وینا اسی بولیا جی نا عقیدے وینے۔ پاویں تیرا پتر عقیدے دا گندا، انہو لیس من اہلک، انہوں میں قیامت تک تیرے اہل وچوں ہی کڑ چھڑے ہے۔ اور نبی دی اطاعت، نبی دی اتباع، نبی دے آکھے نبی دا پتر نہ لگے جنت لبنی۔ نبی دا باپ آ گیا، ابراہیم آندے نے فتبعنی، ابا جی میری اتباع کر لو، میرے پیچھے لگ جاؤ۔ تے باپ کی آندہ ہے او ابراہیم قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لا ارجمنک واہجرنی ملیا۔ میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا۔ بھئی دی ڈبلنگ بند کر دے، بالکل ڈبلنگ بند۔ میں پتھر مار مار کے رجم کر دیاں گا اگر تو میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا، کہ میں پتھر مار مار کے۔ نبی ابراہیم نے غصہ نہیں کیتا، آندے نے ابا جی کالا سلام علیک ساستغفر لک ربی، ابا جی سلامتی ہوئے تھوڑے واسطے بخشش منگاں گا۔ کتاب الانبیاء کڈ، صحیح بخاری کڈ لے، کتاب التفسیر بھی کڈ لے۔ حضرت ابراہیم آندے نے اللہ قیامت دا دن ہوئے گا،
میرا پیو جہنم چ جائے گا تے میں جنت چ جاواں گا. لوکی کہن کہ ابراہیم دا باپ جہنم چ جا رہا ہے. فرمایا خلیل تیریاں عقیدتاں تے بڑیاں پکیاں تے سچیاں نے, پر میری عدالت چ مل عقیدے دا اے تے پاویں تیرا باپ ہے تیری حدیث دا منکر ہے, انہیں تیرا کہنا نہیں منیا. قیامت نو گندے بجو دی شکل بنا کے نو جہنم چ سٹ دیاں گا, پتہ تینوں بھی نہیں لگنا. نبی دے آکھے نبی دا چاچا نہ لگے, بولو جنت جی جائے گا. ابو طالب لگا مرن تے ابو طالب نے نبی دا دفاع بھی بڑا کیتا ہے, پیار بھی بڑا. چاچا اے کانچی کلمہ پڑھ لے ہولی جے, کسی نو دسن دی لوڑ نہیں. پیچھے ابو جہل عتبہ شیبہ او ویکھی او وڈیاں دا دین نہ کتے چھڈ. چاچا دا پتر برادری دی یار قبول نہیں, جہنم دی نار قبول. آقا چلے گئے, بعد چاچا مر گیا. حدیث دے الفاظ لگا دسن, حضرت علی آئے آن کے نہیں کیا تھوڑے چاچا جی فوت ہو گئے نے میرے ابا جی, محبوب جی تھوڑا گمراہ چاچا مر گیا جی. نبی علیہ السلام بڑا روئے, آخر چاچا سی, پھر دفاع بڑا کیتا سی, پیار بڑا کیتا. اللہ انہیں چاچا جہنم جے. فرمایا ہاں انہیں تیرا کہنا نہیں نہ منیا, ہن قیامت نو ہلکا عذاب دیاں گا. یہ بخاری دی روایت جی, ہلکا عذاب. ہلکا عذاب کی میں نو جہنم دی آگ دی جتی پہناواں گا جدن دا دماغ ایویں ابلے گا جویں ہانڈی ابل دی. نبی دا چاچا نبی دی آنکھیں نہ لگے جنت چ جائے گا. ایک چاچا ہو رے دا نا ابو لاب. لاب دا معنی کی سرخ گلاں والا, بڑا سونا سی. محدثین نے لکھا ہے دے رخساراں جو بندے نو اپنی شکل نظر ہوندی سی. حسب اچھا ہے, نسب بھی بڑا اچھا ہے. تے نبی نہ پیار انہیں اپنا دروازہ پیغمبر دے دروازے دے سامنے رکھیا ہے, تے دروازہ کھول کے رکھدا ہی محمد نو کر وردیاں وی ویکھاں تے نکلدیاں وی ویکھاں. کنا پیار ہے, لیکن ذات نہ پیار بڑا ہے, بات دا منکر ہے. نبی علیہ السلام نے جدو کوہ صفا تے کیا قولوا لا الہ الا اللہ تے آندا تبا لک یا محمد, معاذ اللہ لیاد باللہ تیرے دوویں ہاتھ ٹوٹ جان. عرشاں تو آواز ہوندی ہے محبوبہ جواب تساں نہیں دینا, جواب میں رب دیاں گا. اللہ لگے نے جواب دین, تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. اور تو کلئی نہیں, تیری بیوی تیرا مال تیرے امال سارا کچھ جہنم. ہن حسب اچھا نسب اچھا, نبی دی حدیث دا منکر نبی دے آکھے نبی دا چاچا ابو لاب نہیں لگدا, کتے جائے گا؟ بولیا جی نا. سونا بھی بڑا ہے, حسب نسب اچھا بھی بڑا ہے. ادھر ویکھ لے حبشے چو ایک کالے رنگ دا بلال چلدا ہے, اے دا چوڑا جہا نک ہے, نکیاں نکیاں اکھاں نے تے چوڑا جہا موٹے موٹے ہونٹ نے. آیا نبی نے قولوا لا الہ الا اللہ کہا ہے تے نبی دے آنکھیں لگ گئے. ہن میاں ڈانگا مار دے, تپ دے کولیاں تے لٹاندا, بلال نو لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچدا. میرے صدیق کولوں دی ننگ دے نے, بلال نو مارا پیندیاں ویکھیاں تے صدیق دیاں چیخاں نکل گئیاں تے جا کے آندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اج بلال نو مار پے رہی سی تے میرے کولوں ویکھیا نہیں گیا تے بلال اچھی اچھی آہد آہد کہہ رہا سی. آقا فرماندے نے صدیق جا بلال دے کن چ جا کے کہہ آہد اولی کہہ لیا کر, اچھی نہ کیا کر. جدو صدیق نے میرے محبوب دسنے آن دیتا تے بلال آندے نے او یار صدیق میرے محبوب نو جا کے کہہ دے پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی.
ویلا بلال مارا کھاندا ہے پر نبی دی گل دا انکار نہیں کردا. ایک دن آقا فرماندے نے ابو بکر امیہ نہ سودا کر کے آ بلال کنے چ دیندا ہے, بلال نو آزاد کنے چ کرے گا. حضرت ابو بکر آندے نے امیہ کنے پیسے لینے نہیں, اے آندا جی ایک تیرے کو اداس نامی غلام ہے او دے دے تے 1 کلو سونا دے دے تے بلال لے جا. ابو بکر آندے نے ٹھیک ہے. آئے آقا علیہ السلام کو تے آندے نے محبوب جی انہیں اداس نامی غلام منگیا, غلام تے میں دے دیاں گا پر کلو سونا کتھوں لے آئیے کتھوں دواں گا. تے میری ماں ختیجہ کول بیٹھیاں نے آندیاں نے ابو بکر جی اپنے سودے تے پکے رہا جے, غلام تسی دے دیو کلو سونا میں دے دینی ہاں. بلال آزاد ہو جاندہ ہے. آقا معراج تے جاندے نے واپس آندے نے بلال میں جنت دی سیر پہ کرنا چاہاں تے میرے اگے اگے قدماں دی ہٹ آ رہی سی. میں پوچھیا جبریل اے میرے اگے اگے کون پہ ٹردا ہے تے جبریل آندے نے سونیا تیرا بانگا بلال چلدا مکے دیاں گلیاں چ جتیاں دا کھڑاک جنت چ جا رہا ہے. میں تے اگلے دن امام شوکانی دی در الصحابہ کتاب پہ پڑھنا سا او دے اندر باب فضائل بلال بنے ہیں. حضرت علامہ شوکانی رحمت اللہ علیہ نے حضرت عبداللہ بن عمر فرماندے نے او بلال تینو مبارک ہوئے. فرمایا عبداللہ قادیاں مبارکاں دینا ہے. فرمایا آقا نے فرمایا سی جے سوٹنی تے قیامت نو بلال بہ کے آئے گا او دے قدم سونے دے ہون گے تے مہار سرخ یقوت دی ہوئے گی, پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں. قیامت تک جننے بانگے نے نہ دی سرداری بلال کرے گا تے بلال میدان محشر چلا دے عرش دے پائے دے کول آئے گا. اللہ کہن گے او نبی دے اب بانگیا آج او اذان سنا دے جیڑی اذان مدینے چے کہیں دارے ہیں. او بھائیو تھوانو کی ہویا بڑے مشورہ کر کے دو میں ہی اٹھے ہو ہون اندر نہ آیا جو تے باہر ہی رہا جی. ایک دن نہ حضرت بلال آندے نے میں سب تو پہلے جنت جانا ہے, سب تو پہلے. صحابہ نے جی نبیاں تو بھی پہلو بلال فرمایا نبیاں تو بھی پہلے. فرمایا اپنے نبی تو بھی پہلے, اپنے نبی تو بھی پہلے. او کی آنا ہے بلال کی کہہ رہے ہیں اپنے نبی تو پہلے جی نہ اپنے نبی تو پہلو جانا ہے. اللہ رسولہ بلال کی آندہ تھوڑے تو پہلو جنت جا کیوں بلال جی جی اللہ دے رسول میں تھوڑے تو پہلے جانا ہے. فرمایا نہیں بلال میں پہلو جاواں گا نہیں اللہ دے رسول میں جانا ہے. آقا فرماندے نے بلال کی میں سونیا آپ تے فرمایا جے میں جس اونٹنی تے بے کے جنت چ جاواں گا او دی مہار میرے بلال دے ہاتھ وچ ہوئے گی. تے مہار والا پہلو ہی جائے گا وہ بول دے نہیں ہونا. مہار والا پہلو جائے گا صدقتا یا بلال. اے ویکھ لے سونا بندہ جنہ مرضی ہوئے نبی دی گل اگر نبی دی بیوی نہ منے جنت لبنی. بولیا جے بولیا جے. نبی دے آکھے نبی دا پتر نہ لگے جنت لبنی. نبی دے آکھے نبی دا باپ نہ لگے جنت لبنی. نبی دے آکھے نبی دا چاچا نہ لگے تے جنت لبنی. نہیں اگر نبی دے آکھے حبشے دا بلال لگ جائے تے پھر جنت لب دی نہیں بلکہ چل دا زمین تے وے اے دے قدمہ دی آہٹ جنت جا رہی ہے. تے مولا فرماندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں. اللہ تھانو سارے انو قرآن حدیث دے لڑ لائے. ادھر میرے والے دیکھو جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں. اس نگر ادھر میرے والے اس نگر چاہتی پائی او گناہگار نہ رہیاں. جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی.
او کدے نہ پار سلامت گئیاں تے گھر کویاں وچ پانی ساڈی دعوت کی ہے پیغام کی ہے میسج کی ہے اعلان کی ہے آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے او نہیں ساڈی امت وچوں کیا مدینے والے تے دعوت کی ہے دعوت پہ غور کر حنفی شافی مالکی حنبلی وہ سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم کیتے اللہ فرماندے نے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ جن نے میرے رسول دی اطاعت کی تھی اللہ نے تحقیق نے میری اطاعت کی تھی ان تطیعوہ تہتدو اور نبی دی اطاعت کرو ہدایت پا جاؤ گے ہدایت فقہ چ نہیں ہدایت کنز قدوری چ نہیں ہدایت وقایا چ نہیں فتاوی عالمگیری چ نہیں ہدایت جیڑی کنز الدقائق چ نہیں فتاوی عالمگیری چ نہیں ہدایت تے رب دے قرآن چ تے نبی دے فرمان چ ہدایت نہ رب دے قرآن چ اچھی بولو نبی دے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم او ایمان والیو اطاعت اللہ تے دے رسول دی کرو اپنے اعمال دا بیڑا گرک نہ کرو پتہ اے لگا نماز ہوئی قبول ہے جیڑی نبی دی سنت دے مطابق تے جیڑی نماز اہل حدیث پڑھ دے نے جبریل نے آسمان تو آ کے 10 مرتبہ میرے نبی نو پڑھائی ہے کنی دفعہ اوچی بولو تے جبریل نو کنے پڑھائی ہے بولیا جناب اللہ نے جبریل نو کنے سکھائی اللہ نے جبریل نے آن کے کنو سکھائی آقا نو ہونے نو محمدی نماز وارا نہیں کھاندی حنفی نماز پڑھ دے حنفی تے قیامت نو پتر حنفی نماز لے کے آئیں گا امام ابو حنیفہ ہی تصدیق کرنی محمدی نماز دی تصدیق آمینہ دا لال خود کرے نماز نبی دی سنت دے مطابق ہوئی تے فیری جنت لبڑیاں وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا اور جو تھوڑا رسول تھوانو دیندہ ہے انہوں مضبوطی نہ پکڑ لو جتھو نبی منع کردہ اتھو منع ہو جاؤ اللہ اللہ وما کان لمومن ولا مؤمنت اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرهم ومن یعص اللہ ورسولہ فقد ضل زلالا مبینا وہ بندہ مومن نہیں عورت بھی مومنہ جن نے اللہ تو دے رسول دے فیصلے نو
ٹکرا دیتا ہے. ایک اور مقام سن لو, وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. جڑا نبی دا راہ چھڈ کے غیراں دی پیروی کردا ہے, تقلید امتیاں دی کردا ہے. وَيَتَّبِعْ غَيْرَ, ایک مولوی ہے وہ میں اگلے دن تقریر کر کے آیا تو آندا پسروری میرے کو کلپ موجود ہے, اسی تیری پھڑ کے کھال لا دیاں گے جے ساڈی فقہ دا تو رد کیتا. گل دی سمجھ آئی؟ فقہ دا رد تینوں پتہ نہیں اسی امام ابو حنیفہ دے منن والے ہیں. تے میں کہا جڑا فقہ چ گند ہے, جنہ کو گند فقہ چ اتنا گند تے لئیے چ نہیں ہونا. میں کہا مولوی ایڈا کو چنگی فقہ ہی اینو کدی ممبر تے بھی بیان کرنا, بول دے نہیں کہ ہدایہ کڈ کتاب الحدود کڈ دے ذرا ممبر تے بیان کر ہاں تے سر لوہے دا لے کے آئی. ایڈی چو چنگی اینو مسیطے کیوں نہیں واردا, بول دے نہیں, وہ سمجھ آؤں نہیں جب. لیکن ہن میں بیان نہیں کرنا چاہتا کیونکہ مسیطے ہیں, کدی باہر جلسہ ہوندا پھر تھانوں فقہ دا میں دیدار کرانا. اور نہیں یہ نہیں دیدار کرانے والی جگہ. اللہ اکبر, اللہ اللہ اللہ. ہاں میرے کو کلپ ہے دا اپنا سرگودے والا کیڑا مولوی الیاس گھومن, ہاں میرے کو کلپ ہے. وہ آندا بی بی نو پیسے دے کے زنا کر لو جائز ہے. یہ فقہ دا ہی مسئلہ ہے نا, امام ابو حنیفہ دا ہی مسئلہ ہے. بی بی نو پیسے دے کے بدکاری کر لو, 2 دن واسطے 2 راتاں واسطے بک کر لو. میں کہا تیری مولوی کیا کریں, تینوں تے حلالہ بھی جائز ہے. حلالے دی واری آئی, وہ میاں بیوی گئے نا تے مولوی جی مسئلہ دسیا جے میرے بندے نے طلاق دے چھڑی ہے. تو انہیں کہا بی بی حلالہ ہوئے گا, انہیں کہا کیدا ہے بی بی تیرا, انہیں کہا طلاق اس اترے نے دیتی ہے حلالہ میرا کرن دیا ایدہ کر سو. یہ نہ حلالے کڈن والے سان رکھے نے مدرسے آج. کیوں بابا جی؟ تے مولوی دی اپنی واری آئی نا, سیالکوٹ مولوی ضیاء اللہ مر گیا, وہ بی بی نو طلاق دے بیٹھا. مقتدی او دے مگر چڑھ گئے بھی ساڈیاں بھیڑاں ماواں دا تے بیبیاں دا حلالے کراندا رہیا, اپنی دا بھی کرا. وہ مولوی نسے, یہ بالکل سچا واقعہ, میں باوجود بیٹھا, یہ کوئی ایویں میں گل نہیں کردا پیا. مولوی نو کہنے لگا تو بھی حلالہ کرا, مولوی نسے. انہوں نے کہا نا آہاں نہیں نسن دینا, تیری بڈھی دا بھی حلالہ ہوئے. انہوں نے کہا بندہ لبو, بندہ ایک نبینہ مسیطے رہندا سی. انہوں نے کہا چلو یہ ویاہ نہیں ہویا دینا 2 راتاں کر چھوڑ. وہ نبینے نہ کیتا تے نبینہ کہنے لگا, نبینے نو کہنے لگا طلاق دے. انہوں نے کہا کنوں ہے بیوی نو, انہوں نے کہا بیوی نے میری ہے تھوڑی ہے, جاؤ بیٹھی جے لیندی ہے تے للو. وہ بڈھی نو پوچھا, انہوں نے کہا اوتریا نخطریا چولے میں نہیں طلاق لینی نہ جائے تو چول دی چول نہ ہوئے. وہ نا حلالے جو نبینہ بی بی لے گئی, اس طرح دا بیاہ نہیں ہوندا. انہوں نے کہا چلو ایسے طرح اے فقہ جے نا دی تائیں دھیان دینا امام دی تقلید کرو. وہ ایک کتا ڈگ پیا نا کھوج کتا, تے پنڈ پورے دا کوئی کھو سی, تے پورا پنڈ پانی اتھوں ہی پیندا سی. تو مولوی کو آئے فقہ نو منن والا ہی جڑا, انہوں نے کہا مولوی جی ساڈے پنڈ نا کھوج کتا ڈگ پیا تے پانی تے سارا پنڈ اتھوں ہی پیتا ہے, اے میں ہن دیو سانو کوئی فتوا. انہوں نے کہا جا کے 100 بوکا کڈو گن کے. 100 بوکا کڈیا, کہنے لگے بو نہیں گئی. انہوں نے کہا 100 اور کڈو, بو نہیں گئی. انہوں نے کہا 100 اور کڈو. انہوں نے کہا جی بو تے پھر نہیں گئی. انہوں نے کہا کتا کڈیا جائے نہیں ہو تے ویچی پیا. اس قوم دی مت ماری. سن کے دے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے, بڑیاں کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے. کہن لگا تساں سارا وس کر چھڈیا, اے تے دسو خوہ وچوں کتا وی جے کڈیا. مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے, کہن لگے مولوی جی کتا جے ویچے. جنہ چر خوہ وچوں کتا بار آئے نا, پانی پاویں سارا کڈو بو وچوں. ایہو حال ہو گیا اے دین والے خوہ دا, اے دے وچوں آوندا اے ببو کا بدبو دا. دین والے خوہ دا نہیں پانی صاف رہ گیا, اے دے وچ کتا تقلید دا پی گیا.
اُراں پراں جاؤ گے ایہو حال روے گا پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا سارے نہیں بولے اور آپ اور آپ پر جاؤ گے ایہو حال روے گا پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا جتوں ابو بکر عثمان پیندے رہے نے عثمان علی جے حضرت عثمان پیندے رہے نے علی جے جوان نالے عثمان پیندے رہے نے دین دا کھو جو وکھرا لو آئے گا حشر نو نکماؤ پیاسا مر جائے گا دوستا تو کم دی گل کیوں نہیں مندہ اتھے ہی کوئی یہ حوض مدینے والے چندہ لین لگی ہوئے گی یہ ویچ کھڑے ہونگے کئیاں امامہ اتھے ٹھوٹے پھڑے ہونگے مانگ پن کے چٹ جنہیں اپنا نگانائی 10 کملے آؤنے تینوں کی پہ آنائی سارے آئی امامہ دے خیال دلاں وچوں کٹ دے پھڑ لے مدینے والا باقی سارے چھڑ دے صداقت مسلک حق اہل حدیث صداقت مسلک حق اہل حدیث شان مصطفیٰ عظمت مصطفیٰ شیر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب رب کبریا دی قسم فتبعونی بولیا جنا یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم آنا میرے بھائی میں آخری گل کرانتے بعد مقامہ اہل حدیث میرے پیغمبر میرا مسلک تے منہج کیے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَأُولُو الْأَمْرِ مِنْكُمْ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تؤمنون باللہ والیوم الآخر ذالک خیر و احسن تأویلا کسے بھی گل چرولا پہ جائے انہوں کدھر لے ہونا ہے اللہ تے ہو دے ہون کیڑی گل لے جدے مولویاں نے رولا نہیں پایا ہے جے کوئی ایسی گل ساڑھے علاقے ہی تے کونی تھوڑے علاقے دا پتہ کونی رولے ہی پاؤ رولے نے بانگ چوی رولے ہے کہ نہیں کوئی آندہ بانگو پہلو درود پڑھو کوئی آندہ باج پڑھو ایک مولوی نو میں کیا بچے دے کان چازان کہیں نیسلات کیوں نہیں پڑھ دا آندہ بچے دا کان نے مسید دا سپیکر نہیں میں کیا سپیکر چ بانگ ہو رہے تے کان چ ہو رہے دیکھو نا دین کی میں بدلیا جاندہ ہے بدت ہر جگہ تے ایک نہیں ہوندی بدت علاقہ ہی ہوندی ہے تے سنت ایک ہی ہوندی ہے اہی جیڑی بانگ بچے دے کان چ کہیں نیا ہوئی مسیتے سپیکر جانے ہیں تے جیڑی اذان لئیے تے ہوئی چوک آدم ہے ساڑی وہ بول دے نہیں اوہی لاہور ہے اوہی پشاور ہے جا پورے پاکستان دا چکر لا بھابیاں دی بانگ ایک ہی ہے کوئی اذان ہے تے نماز بھی اور بولو نماز بھی مسلک بھی کوئی رد و بدل نہیں میرے مسلک جا دنیا دے کسے کونے چٹوڑ جا ہر جگہ تے میرا مسلک ایک ہوئے گا کیونکہ دین ایک کے سنت ایک